کہ شالا کہیں دا کوئی پردیس نہ ہووے، شالا کہیں دا کوئی پردیس نہ ہووے۔ اوکھا تانگھ دا ہک ہک پل ڈسدا اے۔ کھا ویندی اے عاقب مرض جدائی دی، ہتھ چایاں جگر دا تل ڈسدا اے۔ تے جداں مکدی اے ہڈک وسیرے دی، ہر دھیرج کوڑ کڑل ڈسدا اے۔ اوئے ہووے سجن جے سامنے اکھیاں دے، کچا گھر وی تاج محل ڈسدا اے۔ بہت شکریہ۔ نہیں، نہیں، اس آکھیا، اڈدا باز ہوندا اے تے سجناں نوں کنڈ کریے، اللہ پاک ناراض ہوندا اے۔ بسم اللہ۔ بھائی جان، انھا کھلووے سڑک تے، تے زور زور دا پیا آکھے، ہے کوئی میں انھے متھاج نوں سڑک کراس کرائے۔ او قدرتی کولوں بندہ لنگھیا ٹپیا کوئی نہ، تھوڑی دیر بعد نا ہک کانا، ہک اکھ آلا شودا۔ او قدرتی ٹپیا تے اس ویکھیا نا بھئی انھا زور زور دا آہدا کتی اے، کوئی ہے میں انھے متھاج نوں سڑک کراس کرائے۔ کانے آکھیا، مینوں اللہ سوہنے چلو ہک اکھ تاں دتی ہوئی اے، میں ثواب کمائینا۔ اس انھے دے ہتھ چوں نپیا نمبردار صاحب تے ڈبل روڈ آہی، پکی کراس کراون لگا، ادھی پکی دی چپڑیا اے نا، تے پروں ہک اے سی ٹائم فل سپیڈ اچ، تے دو بندے ویکھ کے اے سی ٹائم والے ہارن تے ہتھ رکھیا، پریشر ہارن ہوندے نیں استاد جی، پریشر ہارن ہوندے نیں۔ انھا ڈر گیا، انھا ہن ڈر کے پچھاں چھکے بھئی میں گڈی دے ہیٹھ آمنا۔ انہاں دے ہارن انج ہوندے نیں، میل تے وجدا پیا ہووے، معلوم ہوندا اتوں ٹپ گئی اے۔ بھائی جان، انھا پچھاں چھکے، ہن کانے نوں ہتھ پیر پے گئے بھئی میرے پلے پوندا اے۔ او اوہنوں اگاں چھکے، جھبے مارے بھئی کیویں اگاں۔ ہن کانا پچھاں تڑائے، کانا اگاں چھکے، انھا پچھاں تڑائے، وچلے سن کھلے۔ اے سی ٹائم والے شودے مسیں پی اے سٹیک اے بریک ماری، تے جب جب تاکڑی کھول کے لتھا تے باہیں کنجیندا آوے۔ ہن کانے نوں پتہ لگ گیا بھئی ایہہ اس دو مینوں لاندیاں چھمنیاں۔ اس ہن انھے نوں جاندیاں کیتا، ہتھ بنھ کے کھلو رہیا۔ اس آکھیا، استاد جی، آکھیا اے کجھ نہ، ویہدے تاں پئے ہو، بندے دو آئے تے اکھ ہک اے۔ ہاں، اے ہن ویہدے رہیا اے، بھرا میرا ہک اے تے اتنے بندے جیہڑا نا، ہاں، اے جی بسم اللہ جی، آون والے سارے مہماناں نوں دل دیاں گہرائیاں توں ویلکم سائیں۔ دو دوہڑے سوالی جوابی۔ بھائی جان، میرے نوں ویکھنا اے، مہمان آمدے جاندے رہندے نیں، سوہنا بھرا۔ میرے نوں ویکھنا اے۔ پابندیاں ہن ایڈووکیٹ صاحبان، پابندیاں ہن، پر پیار جو ہویا، جیویں میں لاؤنا، انجے او لاؤندا اے۔ بسم اللہ جی، تہاڈیاں توجہ، مچھاں آلا بھرا، توجہ خصوصاً سائیں۔ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لاؤنا، انجے او لاؤندا اے۔ ہک بئے توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا، کدی او کھوندا اے۔ مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا اے۔ او دوویں گھر مجبور آئیں، کی کریے، ایدے میں رونا، اودے او روندا۔ سلامت رہو، بہت شکریہ، بہت مہربانی۔ ایدے میں رونا، اودے او روندا۔ تے ہوندا کی اے؟ جداں عاقب مل کے پھٹن لگیندا اے۔ اس دوہڑے دا مل راوی تے نہیں پونا تاں مڑ کدائیں نہیں پونا۔ سائیں، ایدے میں رونا، اودے او روندا، تے ہوندا کی اے؟ جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، انج ہسڑاں دا اظہار ہوندا اے۔ بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا اے۔ تے استاد جی، ساڈی حالت ویکھ کے واہ قسمت، پورا گروپ، توجہ، ساڈی حالت ویکھ کے واہ قسمت، کھلا ہسدا جگ چودھار ہوندا اے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا اے نہ باہر۔ بہت شکریہ، بہت مہربانی جی، کمال محبتاں جی، میں نوکر جی۔ بھائی راسب، جناب دی نذر، ماسٹر صاحب دے حکم تے دوبارہ دوہڑا۔ راسب بھائی، کہ جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، انج ہسڑاں دا اظہار ہوندا اے۔ بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا اے۔ ساڈی حالت ویکھ کے واہ قسمت، کھلا ہسدا جگ چودھار ہوندا اے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا اے نہ باہر۔ سلامت رہو جی، جیندے وسدے رہو۔ کیوں ساؤنڈ آلیا صرف اج کیتی کھلا میری ویری؟ ایہہ سارا صرف میں دی ویری اے۔ جیندے وسدے رہو جی، سنگتاں آباد رہن جی۔ بسم اللہ ماسٹر صاحب، پوری سنگت، راسب بھائی بہت شکریہ، بہت مہربانی۔ جوانیاں مانو جی۔ جی سائیں، میں اپنی حاضری، ہاں؟ پیو پوترے نوں۔ سبحان اللہ، مڑ تاں رولا ہی مک گیا۔